یاد کر لیا جے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان نو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس دے راوی نے، آپ نے فرمایا قال قال رسول اللہ صلی اللہ، سارے پڑھیا جے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فرمان بڑا میٹھا تے پیارا جے، اس ہفتے دا پورا سبق یاد رکھن والا ہے، مگر ایس حدیث نو کدی نہ بھولیا جے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان سنو تے سینہ ٹھار جاوو۔ فرمایا کہ انظروا الی من ہوا اسفل منکم ولا تنظروا الی من ہوا فوقکم فہو اجدار اللہ تزداروا نعمت اللہ علیکم۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا انظروا الی من ہوا اسفل منکم، جدوں بھی تساں کسے ال ویکھنا ہوئے اپنے تو وڈے بندے وال نظر کدی نہ کریا کرو، جدوں ویکھنا ہوئے اپنے تو چھوٹیاں وال نظر رکھیا کرو، اپنے تو چھوٹیاں وال نظر رکھیا کرو۔ فرمایا پھر تانوں اللہ دی نعمت حقیر نہیں لگے گی، جس حال وچ بھی اللہ نے تانوں رکھیا تسی سمجھو گے میں ساریاں تو بہتر رہن ڈیا ہاں۔ جدوں تسی ویکھو گے اپنے تو وڈے وال کہ اس بندے کول 2 گڈیاں نے، فرمایا پھر جیڑی نعمت رب نے تانوں دتی ہے تسی اونوں حقیر سمجھو گے۔ اگر تسی اس بندے وال ویکھو کہ جہدے کول گڈی ہے ہی کوئی نہیں تے تواڈے کول ہے وے تے تسی کہو گے اللہ سونیا تیرا شکر ہے، چل اے دے کول تے نہیں ساڈے کول ہے تے صحیح ہے نا، ساڈے کول ایک اللہ دے ولی سن بزرگ سن، گزردے پہ رستے وچ گزردیاں پیراں تے جتی کوئی نہیں سی، کچھ کنڈا چب گیا یا کوئی معاملہ انجدہ بن گیا، کوئی دل دے اندر خیال آیا واہ مالکا اتنی دیر ہو گئی ہے تیرا نام لیندیاں جتی بھی نہیں ایک مل سکی، اینا خیال آیا تے تھوڑا جہا گاہ نو چلے، اگے کی ویندے پے نے کہ بندہ تے ہے وے پر او دیاں لتاں ہی کوئی نہیں، بندہ تے ہے وے پر او دے پیر ہے ہی نہیں، واپس دوڑے جلدی دے نال اسے جگہ تے اسے مقام تے پھر آن کے اسے جگہ تے سجدہ کیتا، سجدہ کر کے معافی منگی اللہ سونیا معاف کر دے، تیرا کروڑا مری شکر ہے، جتی نہیں تے کوئی گل نہیں، پیر تے ہے نہ چلن واسطے۔ اے سرکار دے فرمان تو سبق حاصل کریا جے کہ جو کچھ اللہ نے سانو عنایت کر دیتا ہے اسی اس لائق بھی نہیں، اسی ایمانداری نال اسی اس لائق بھی نہیں کہ جو رب نے عطا کیتا ہے، ساڈی کی اوقات ہے، اسی کی ادا پہ کرنے ہیں جڑا اور رب سانو اتنا پیا نوازدا ہے، کچھ بھی نہیں پہ کردے، تے جے او دے کچھ کرن لگ پئیے او دے بن جائیے تے پھر او کمی پھر بھی رہن دے گا نہیں۔ ایس وجہ کر کے دعا کرنیا کرو اور اے شکر ادا کریا کرو کہ اللہ تو جس حال وچ بھی رکھے اسی راضی ہاں، اللہ تو جس حال چ رکھے اسی راضی ہاں، تو بھی ساڈے تے راضی ہو جا، آمین بجاہ بالنبی الامین۔